اللہ نے ارشاد فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ پروردگار نے فرمایا قرآن شفا بھی مومنہ واسطے، فرمایا وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ پروردگار نے فرمایا قرآن مومنہ واسطے رحمت ہے۔ جدو کملی والے دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمت للعالمین۔ اللہ نے فرمایا کملی والا رحمت للعالمین ہے، قرآن رحمت للمومنین ہے، نبی کریم رحمت للعالمین ہے۔ جدو رمضان دی 27ویں شب آؤندی ہے، اپنے بیگانے سارے جشن نزول قرآن منا دینے، نوجوانوں کڑا دے رانا والیوں، قرآن رحمت للمومنین ہے، کہ رحمت للمومنین دا جشن منانا جائز ہے، پھر رحمت للعالمین دا بھی جشن منانا جائز۔ وقت دی قلت میں بات بلا تمہید شروع کر رہے ہیں۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ، فرمایا سلام ہوئے اس دن ہوتے جدو انہاں دی ولادت ہوئی، وَيَوْمَ يَمُوتُ، اس دن تے بھی سلام ہوئے جدو اسی انہوں نے موت دیوانگے، اپنے وصل دی دولت میں سعادت آ کرانگے، وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا، فرمایا پھر موت دے بعد جدو ایک نئی زندگی دے کے اپنی بارگاہ جو بلاوانگے، اس دن تے بھی سلام ہوئے۔ قرآن مجید فرقان حمیدی اس آیت مبارکہ چا اللہ نے 3 سلام فرمائے۔ قرآن پاک دا مطالعہ کیجئے، اللہ کریم نے بار بار نبیان در نام لے کے سلام فرمایا، وَسَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ وَسَلَامٌ عَلَىٰ إِلْيَاسِينَ وَسَلَامٌ عَلَىٰ نُوحٍ فِي الْعَالَمِينَ۔ پر قرآن مجید چا اللہ نے ایک مرتبہ بھی اپنے محبوب دا نام لے کے سلام نہیں آکھیا۔ پورے قرآن چا اللہ نے کدھرے وَسَلَامٌ عَلَىٰ مُحَمَّد وَسَلَامٌ عَلَىٰ احمد نہیں فرمایا، بلکہ سارے نبیوں نے جدو کٹھا سلام کیا تے فرمایا وَسَلَامٌ عَلَى الْمُرْسَلِينَ، فرمایا میرے سارے رسولوں تے سلام ہو گئے۔ یا اللہ انبیاء دا نام لے کے سلام فرمایا تے جس رسول تے قرآن نازل کیتا ہو دا نام ہی نہیں لیا۔ اللہ فرمایا سونیا تینوں انج سلام نہیں کہنا، بلکہ تینوں تے سج سجا کے دولہ بنا کے براق تے بٹھا کے عرشہ تے بلا کے سامنے بٹھا کے پھر کہاں گا السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ۔ ہن اس آیت بھی اللہ نے سلام فرمایا۔ ہن بیلی لوگوں نے تو پچھنا شروع کر دیتا ہے کہ میلاد کتھے لکھے ہے، تو پڑھیے قرآن کے میلاد کتھے لکھے ہے بھائی؟ میں نو لگے کہ میں اکاڑے چی بیٹھا ہوں۔ میں پوری دنیا الحمدللہ سرکار دے صدقے پھری۔ چند دن پہلے میں امریکہ گیا تو میں نے امریکہ والے ہیں پوچھے آسی صاحب بہت مزہ کتھے ہوں گا تقریر کر کے، تو میں برملا کہنا کہ اکاڑا۔ میں اپنی زندگی دے 25 سالہ میں جو سب تو زیادہ تقریرہ ضلع اکاڑے چکی تھی ہیں۔ حافظ غلام مرتضی صاحب شروع تو میرے ماشاءاللہ نال رہے، نظامی صاحب شروع تو نال رہے، جڑے چھوٹے چھوٹے بچے سانو ماشاءاللہ جوان ہو گئے تھے، جوان ہون جڑے نے وہ بڑے پیول ٹور پہ نے میرے ویخدیں الحمدللہ وہ بچے جوان ہو گئے، عالم دین بھی بن گئے ماشاءاللہ۔ تو اجے بھی میں تھوڑے کلو مانگ کے سبحان اللہ لینا بھائی، اے گوڑے چھڑو تے اپنا تے نال دے دا ہاتھ چوکے انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ۔ سٹیج والے ہو میں سنیا تُسی شام دا نہیں بولے تو انہوں اچھا اس واسطے بٹھایا سی کہ تُسی اچھی سبحان اللہ کھو گئے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سے رمضان شریف ہے چاہ اپنی امین علمرہ کر کے آؤ، ہون جڑا اس تو اچھا بولے سارا ٹبر سال حج کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے اجرات سوئیں خواب کملی والا آوے، تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل سونے دا دیدار کرا دے۔ ہونا کام تھے رکھیا جی، پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ۔ گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن گلے نو کی ہویا، اکھی کملی والے دا میلاسی میں سبحان اللہ کہتا رہا، ہاتھ چکو میں نے پتہ لگے نبی پاک دے جھوندے جاگ دے نوکرے چ بیٹھا۔
اور اہد والی نے آسمان بلوے کرد کی دین صلاتی و نسکی ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین کی دیا اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے وَمَحْيَايَ وَمَمَاتِي عرض کی دیا اللہ میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے اللہ فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا فرمایا کملی والی آؤ کہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے پھر تیرے آن تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام ایویں لوگ کہندے نے قرآن وچ میلاد کوئی نہیں اے جڑا رب کہندا وا سلام علیہ یوم ولدا تیرے میلاد دے دن تے سلام ہوے قرآن نہ ہوئے تے میں ذمہ داراں ہو سکتا ہے کوئی پڑھے دا پڑھے لکھے نوجوان کہے آسی صاحب اے آیت اللہ نے حضرت یحییٰ دے میلاد تے نازل کی تھی تسی کملی والے دے میلاد تے پہ پڑھ دے ہو تو میں کہاں گا چلو شکر ہے یحییٰ دا میلاد تے مننے ہو تے میں نے سچی دا سجے یحییٰ دے میلاد تے سلام ہو سکتا ہے تے محمد دے میلاد تے سلام نہیں ہو سکتا بلکہ تے سلام میں میرا دل کرتا میں پھر قرآن پڑھا کہ اللہ نے قرآن میں صرف یار دے میلاد سلام ہی نہیں آکھے اللہ نے قرآن میں محمد دے میلاد دیا قسمہ بھی چکیاں پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی بے مرشد نال میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ فرشتے جھوک جھوک کے ویکھن کتھے نبی دا میلاد پہ ہوندا کتھے سننی سبحان اللہ پہ آخ دے اللہ نے ارشاد فرمایا بن نجمی دا حبا ما ضل صاحبكم وما غبا اللہ نے فرمایا من النجم دی قسم ہے نجم ستارے نو کیا جاندہ ہے حضرت امام جعفر صادق فرما دینے سے نجم تو مراد میرا نانا کملی والا ہے اللہ نے فرمایا بن نجمی اذا حوا فرمایا ستارے بلندی تے ہوں دینے بلندی تو مراد میرا جے مصطفیٰ ہے حوا تو مراد ملاد مصطفیٰ ہے فرمایا بن نجمی اذا حوا فرمایا میرے ستارے محمد میں نو تیری مراج دی بھی قسم ہے تیرے ملاد دی بھی قسم رب بھیج کے کرے سلامہ رب بھیج کے اکھے قسم تیرے ملاد دی تے جنہ گناہ گاران دی بخشش لی محبوب آیا کہ انہوں نے محمد ملاد دے کہنا نہیں چاہیے دا کہ جس سہانی گھڑی چمکا تیبہ کا چاند اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام کیوں نہ لکھا سلام کریو سو گھڑی تے جدو کملی والے ماں دی گودی میں چاہے اجازت ہوئے تے ترجمہ پیرے باہو کلو کروا کے دیوان جدی ماں نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے جدی امی درود دی لوری تے پالے او بولے سبحان اللہ کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے مولوی ٹیل لالے میں نہیں بولنا یقین کرو 25 سالاں چ خطابت دے میدان وچ میں پوری دنیا پھر کے بھی پر انہاں بندیاں نوں میں نہیں جے بلا سکیا جڑے بغیر صلاح دے آئے او بولو سبحان اللہ اجے بھی کہیں ہاتھ نہیں چکے ہو ہاتھ چکو اونچا بولو سبحان اللہ میں تونوں سبق یاد کرا جاواں کہ ہو سکتا ہے کسی نو خیال آوے ہاتھ کیوں کھڑے کرنے نے 12 ربیع الاول ہونے تے ہاتھ کیوں کھڑے کرنے جھنڈے کیوں کھڑے کرنے میں قسم ممبر رسول دکھا کے کہنا تو آڑے ہاتھ کھڑا کرنے سے ساڑھا کوئی فائدہ نہیں بس اس واسطے ہاتھ کھڑے کرانا کہ سورہ یاسین چا اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جانا دیاں ہاتھ بولن گے میرا دل کر دے جدو اللہ قیامت نو ساڑھے ہاتھ نو پچھے کی کردہ سی تے ہاتھے نہ کہ یا اللہ دودھ جو پانی پاندہ سی ہاتھ کبھے معاف کر دے جو بھی کردہ سی پر جدو کملی والے دا ملاد ہوندہ سی میں اچھا ہو کہ سبحان اللہ کہتا سی اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے اچھا بولو سبحان اللہ
अरबां दे सुल्तान ने फरमाया बे बिस्मिल्लाह इस समय अल्लाह दा बीवी गैना भारा ओ नाल शफात इस सरे बरिया आलम छोट सी आलम सारा ओ हद बेहद दुरूद नबी ते जे दाएड पसारा ओ मैं कुर्बान बिना थी बाहू जिन्ना मिले आओ नबी सुहारा मैं कुर्बान तिना थी बाहू जिन्ना मिलिया नबी सुहारा हूँ जे कोई तुहानू पूछे ना मिलाद किथे लिखे ते उन्होंने लैके ना ते थानेदार को जाओ ते आखियो वाला थानेदार नू सिफारिश कर कि तेरे आखे कोई डाकू छड़ देवे छड़ेगा बोलो वो जड़ा मिलाद दा इनकार करे उन्होंने को चल थानेदार नू कह एक कातिल छोड़ दे ओदे आखे छोड़ेगा चल एक चोर ही छड़ दे छड़ेगा ओए असीं सारे इकट्ठे हो के ना ते थानेदार तो एक बंदा नहीं छुड़ा सकते उस मुहम्मद दा मिलाद मनावी जिन रब तो सारे गुनाहगार ही छुड़ा लेने ने नाल शफात सरवर आलम छुट सी आलम सारा हूँ माफल तो फारिग हो के ना तो सुबह इंज करियो किसी फ्रूट वाली दुकान पे को दो चार अच्छा बेटा दो चार घड़ियां खलो के ना किसी फ्रूट वाली दुकान ते वेखियो भला को गाहक इंज दा भी आउंदा है जेड़ा दुकानदार नु कहे पैसे पूरे ले लो ते तुहाडी दुकान ते जेड़ा गलिया गलिया ते सड़िया सड़िया फ्रूट ओ मैनू दे दियो को आवेगा नहीं ना असी 10 दर्जन केले ला दिए ते दुकानदार विच एक गलिया केला पा देना एक गलिया केला ते असी वो केला भी दुकानदार नु वापस करके कहने मैं पैसे पूरे दिते ने सौदा खरा लेना है ओ यार तू ते मैं 10 दर्जन केलियां च एक गलिया केला कबूल ना करिए ओदा मिलाद मनावन नु तेरा दिल नहीं करदा जिन्हें तेरे मेरे वर्गे सारे ही गले सड़े चोली पा ले ने ते आख्या ए गंदे मंदे मैनू दे दे मैं करम दी निगाह करके इन्हां नु इंज दा बना देवांगा कि नबी भी इन्हां च शामिल होंदियां दुआवां करया करनगे ते नबी भी आखणगे अल्लाहुम्मा जअलनी मिन उम्मति मुहम्मद या अल्लाह मैनू मुहम्मद दा उम्मती बना दे इतना बड़ा उकाड़े दा इज्तिमा हजारां लोग तुसी बैठे हो सच्ची दस्यो मैं या तुसां दुआ कीती सी सानू कमली वाले दा उम्मती बनाई नहीं ना अच्छा नबी ते दुआवां करन असां दुआ भी नहीं कीती फिर रज वज के गज वज के उस नबी दा मिलाद मना जिन्हें तेनों अपनी उम्मत च शामिल कर लिया तुहाडी महफिल च जेड़ा बंदा आखिर ते आवे उन्होंने बैठन दी जगह कित्थे मिलदी है आखिर ते ना भाई जेड़ा आखिर ते आवे असूल उन्होंने जगह भी आखिर ते मिलदी है उस नबी दा मिलाद मनाया करके आया तो सारियां उम्मतां तो आखिर च ते जन्नत च तो सारे तो पहले जाना है उस नबी दा मिलाद मना जिस नबी ने तेरी लाज रख ली मैं चंद दिन पहले मदीना तैयबा गया ते हाफिज गुलाम मुर्तजा साहब शेख साहब उथे मेरे एक दोस्त हाजी साहब मैनू कह लगे आसी साहब आओ एक जियारत करवा के लियावां ओ गज़वा खंदक वाली जगह ते पहाड़ ते मैनू ले गए ते ओदे पिछले पासे एक छोटा जिहा पहाड़ उथे छोटी जी एक गार मैनू गार च ले गए ते कह लगे आसी साहब आओ गार जिन्हों मदीने च गारे सजदा या गारे तौबा किया जाता है इस गार च नबी पाक अपनी उम्मत लई रो रो के दुआवां करदे सन कदी मंगियां दुआवां सी यारां दे विच ते कदी रोंदा रहा जाके गारां दे विच मैं मैनू याद आ गया कि ये तो वही गार है जिथे नबी पाक रो रो के ते इन्ना रोए कि हजूर दे अथरूआं नाल सारी गार दी जमीन तर हो गई ते उत्थे जाके मैनू ख्याल आया मैं आख्या उस उम्मती नू शर्म नहीं आउंदी जेड़ा कहंदा नबी दा मिलाद किथे लिखिया वो तीनों याद कर करके ते नबी जमीन तर कर देवे रो रो के
تے امتی کلمہ پڑھ کے پوچھدا نبی نبی کہنا کتے لکھیا ہے؟ اور نبی ہر ساند امتی امتی آکھے رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی امتی پوچھدا نبی نبی کہنا کتے لکھیا ہے؟ تو تے ہر ساند میلاد مناویں تے یا رسول اللہ دے نعرے لگاویں، ایک بار نبی دے امتی کہندا حق ادا نہیں کر سکدا۔ اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے؟ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے چام چڑی دے چام چڑی دے اے نخرے یارو سورج لگے کلونا میں آسان کر کے سمجھاؤں میں کی پڑھ رہے ہیں۔ اے رات نو نا ایک کالے رنگ دا چھوٹا جا پرندہ اڑ دے جنہوں پنجابی چ نا چام چڑی کہندے نے، چم چڑک بھی کہندے نے کئی علاقیاں وچ۔ او تساں ویکھیا کہ او دن نو نہیں آوندی اور رات نو ہی آوندی ہے۔ انہوں کسے پوچھا کہ تو دن نو کتھے رہنی ہے تو رات نو کیوں نہیں ہے؟ تے او کہن لگی کہ مینوں نا سورج چنگا نہیں لگدا۔ حالانکہ اصل گل اے نہیں کہ سورج چنگا نہیں لگدا، اصل گل اے کہ سورج دی روشنی جو نظر نہیں آوندا او نبینی ہو جاندی ہے، اس واسطے وہ رات نو آندی ہے۔ تے میاں صاحب مثال دے کے فرماندے نے چام چڑی دے اے نخرے یارو سورج لگے کلونا اے بے قدرانو یوسف مصری پھر کیویں لگدا سونا۔ کئیاں بندیاں دی فطرت جڑی ہوندی ہے نا چام چڑی ورگی ہوندی ہے، او قرآن سارا بھی پڑھ لیں تو انہوں نے میلاد نظر نہیں آوندا۔ آ سنی ماواں دے پتر کھاندے بھی نبی دا تے گاندے بھی نبی دا، انہاں نو اللہ نے عشق رسول دی اینک عطا کیتی ہے، انہاں نو سارا قرآن پڑھ کے میلاد نظر نہیں آوندا تے انہاں نو سارا قرآن ہی محمد دا میلاد نظر آندا ہے۔ اوے بے قدریاں نو کی پتہ ہوے کہ قرآن محمد دا میلاد کتے کتے لکھیا؟ اجازت ہوے تے پڑھاں قرآن۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ پروردگار نے فرمایا قرآن شفا بھی مومن واسطے، فرمایا وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ پروردگار نے فرمایا قرآن مومن واسطے رحمت ہے۔ جدو کملی والے دی باری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ نے فرمایا کملی والا رحمت للعالمین ہے، قرآن رحمت للمومنین ہے، نبی کریم رحمت للعالمین نے۔ جدو رمضان دی 27ویں شب ہوندی ہے اپنے بیگانے سارے جشن نزول قرآن منا دینے، نوجوانوں کڑا دے رانا والیوں قرآن رحمت للمومنین ہے کہ رحمت للمومنین دا جشن منانا جائز ہے، پھر رحمت للعالمین دا بھی جشن منانا جائز۔ قرآن تے صرف رحمت للمومنین ہے۔ زندہ باد زندہ باد۔ میں نے یاد ہے تیرا، میں نے یاد ہے میں نہیں بولیا تو نہیں بولیا۔ یہ محمد عباس ہے جی رائے پور 40 جیڑی دا۔ آج تو میں 20 سال پہلے آیا سا تے انہیں میں نے ادو بھی سکھا ہی دیتا سی، میں آج بھی آیا تے آج بھی سکھا ہی دے رہا ہے۔ انہیں زندگی سے میں نے جننے سکھے دیتے ہیں میں سارے سنبھال کے رکھے ہیں۔ چلو اللہ تعالیٰ خوش رکھے، بسم اللہ بس۔ ان اچھی سبحان اللہ فرما میں تانوں میلاد والے بیڑے لائے جاواں، جنوں حضور دے میلاد دی جنی خوشی ہونا اچھی بولے سبحان اللہ۔ شیخ صاحب نبی پاک دی جدو امی جوان ہوئی نا تے حضور دے ابو جی مکے چ جوان ہوئے،
حضور دے دادا جی فرماتے ہیں کہ رات میں کعبے دا طواف کر کے حتیم کعبہ چ لیٹ گیا. یہ ماشاءاللہ سید والا تاندلے والے دے علاقے جو بھی آئے مکہ دا کدھر نام لوا ماشاءاللہ دور دراز دے سفر کر کے احباب تشریف لے آئے. اللہ سب دا انہاں قبول فرمائے. نبی پاک نے دادا جی فرماتے ہیں میں لیٹیا تھے کہ بڑا سونا جب بابا میرے خواب وچ کہن لگا عبد المطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر نو لے کے مدینے آ جا. اتھے آمینہ وہب بن عبد مناف دی بیٹی جوان ہو گئی اپنے پتر دا رشتہ کر کے آ. حضور دے دادا جی فرماتے ہیں بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ. نوجوانوں نبی کریم دے دادا جی نے اپنے پتر عبداللہ نو نال لیا. مکے دے قریش دے سردار نال لے مدینہ طیبہ آیا ہے. آکے نبی کریم دے نانا جی دا دروازہ کھڑکایا. نبی کریم دے نانا جی نے بیکھیا عرب دے سردار آئے نے. بڑی آؤ بھگت کی تھی, بڑی خدمت تواضع کی تھی. نوجوانوں جڑے ویلے ادھی رات ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو؟ آپ نے فرمایا میرا پتر عبداللہ ہے. پورے عرب کے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. نہ سنیا تیری بیٹی آمینہ جوان ہے, اپنے پتر واتے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی. نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے. لوگ نوجوان دا کردار پوچھ دینے, کاروبار پوچھ دینے, خاندان پوچھ دینے, پوچھے ابھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی دئی جانا ہے. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا دے کیوں نہ بیٹی دا رشتہ دیواں کیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے. 8 دیہاڑے گزرے مینوں بھی ملیا. کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے تے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے. نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا لگدا ہے. تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ. سن نبی پاک دی امی تے ابو دی شادی پھر تو میں میلاد سناواں. میرے ملت دے نوجوان شادی ہو گئی. او کڈی سونی برات ہوے گی جدا دولہا عبداللہ تے دلہن آمنہ ہوئے. براتی تے کو فرشتے ہی بن کے آئے ہون گے. سیدہ آمنہ دلہن بن کے مکھے آ گئیاں. فرما دیا میں بیکھے ایڈا سونا نوجوان, ایڈا سونا جدو حضرت عبداللہ تے آمنہ پاک دی شادی ہوئی. امام جلال الدین سیوطی فرماتے ہیں مکہ دیاں 300 عورتاں مر گئیاں. 300 عورتاں جڑیاں حضرت عبداللہ نال شادی کرنا چاہدی آتاں. او کنہ کو سونا ہوئے گا. او مصر دیاں عورتاں تے یوسف نے کے انگلیاں کٹیاں. او کنہ کو سونا ہوئے گا جدے پیچھے عرب دیاں 300 مر گئیاں. او کنہ کو سونا ہوئے گا. نوجوان بیلا گزرتا جا رہے, شادی نو 3 مہینے گزر گئے. نبی پاک دے ابو جان ملک شام قافلہ لے کے جا رہے, تجارت دیگر دے نال جا رہے. آپ نو گزر دیا مدینے بخار آ گیا. بخار دی انی شدت آ گئی. حضرت عبداللہ بخار دی شدت نال مدینے پھوتے آ گئے. نانکے دے سسرال والے آؤں مدینے قبر بنا دیتی. نوجوان ادھر سیدہ آمنہ انتظار پیاں کر دیا. ایک دن نبی کریم دے دادا جی روندے گھر آئے. آکے سیدہ آمنہ دے سر پہ یاد رکھے آؤ. فرمایا بیٹی آمنہ بیٹی صبر کرنا آئی. عرض کی تھی بابا میں کہتا صبر کراؤ. فرمایا بیٹی آمنہ تیدیوں ڈیکاں کرنیوں نے ہونا کوئی نہیں. سادہ عبداللہ دنیا تو ٹر گیا ہے. سیدہ آمنہ دے دل دی دنیا ہی اجڑ گئی. لش کھاؤں کے زمین تے ڈگے پیاں. دنیں بھی روندیاں رات بھی روندیاں نہیں. اب آتا مار کے کہدیاں عبداللہ کتنوں نے آ جاؤ. اجے تے میں رج کے بیکھے آئی نہیں. میاں صاحب فرما دینے ٹر گئے نے اے دلدار دلاں دے. اے وطنوں چکے مہاراں اجڑی بستی اے نظریہ بے. اے گنڈ دیتی جد یا
ڈر دے اس نہیں کر دے ٹر جاؤن محبوب جنا دے او نہ جو دے تنا مر دے نوجوان سید آمینہ دی نبی روندیاں ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لیا ادھی رات ویل روندیاں گھر آ گئے آکے کعبے دے پردے پھڑ لے عرض کردے نے کعبے والے آؤ تسا پترا جو لاڈلا عبداللہ کی تھی یا اللہ میں بڑے رہے ہو گیا صبر کر جاواں گیا یا اللہ آمینہ جوان ہے روندی بیٹھی نہیں جاندی آمینہ نے کہ پتر دے دے او دیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤں میرے دل میں بھی سکون آ جائے کعبے جو آواز آئی رونا تو تے دعا دلہ دا سکون پیا مگنا ہے اسا آمینہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوئے گا ادھر سیدہ آمینہ فرما دیاں روندیاں روندیاں میری اکھ لگے گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی آمینہ رویا نہ کر میں تینوں مبارک دینے آیا محمدی ماں بنن والی ہیں فرما دیاں بابا جی تسی کون ہو فرمایا لوکی میں نو آدم آخ دینے سیدہ آمینہ فرما دیاں سویرے اٹھ کے بیڑے جب پھرنے آؤ جڑا پتھر میرے قدموں دے تھلے آدھے ہیں وہ میں نو چب دائی نہیں نہ قدم رکھنی آ پتھر بگل کے موم بن جاندہ فرما دیاں ہورے پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ بگلنے آ محمد آلین دے پڑیاں پڑیاں بگل جانا بڑے بڑے پگل جان گئے پھر بڑے بڑے ابو جال پگل گئے تے بڑے بڑے ابو لہب پگل گئے آکھے آمینہ محمد آلین دے دا حسن وے کے بڑے بڑے پگل جان گئے اجازت ہوئے تے میں پڑھا جب میں نہ ڈالے کے پڑھا میں نے پتا رات دے 4 بجے بندہ سبحان اللہ کہیں جو گرین ہی نہیں پر اس ویلے بندہ تقریر کریں جو بھی نہیں رہندا پر میں کی کریں شروع تو لے کے آج تک میری واری اس ویلے ہوندی ہے میں نے مطلع لے کے نا تے مقتے دی جگہ استعمال کیتا جانا اچھا بیٹھے اچھا میرا پتا سید آمینہ فرما دیا انہیں فرما دیا نے پتھر کہہ رہے آمینہ کملی والا یونا والا ہے او پتھران تو کلمیں بڑا جان دائے تے سکیاں کھجورا اگا جان دائے او پتھران تو کلمیں اپنی کمائی تے پالدا وہ ہاتھ نہیں میں رکھے تے جیتا لنگر مدینے آندا وہ بندہ ہاتھ کھڑا کرے انج نہیں آجا اس طرح کرو اس طرح منگتے بن جو حضور دے بوئے دے اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو تے انج پڑھو کہ یا کملی والا آ جائے تے یا سانو بلا لو ان ہاتھ لہرا کے مل کے میرے نال پڑھو او پتھران تو کلمیں بڑا جان دائے تے سکیاں کھجورا اگا جان دائے او پتھران تو کلمیں بڑا جان دائے سکیاں کھجورا اگا جان دائے اوٹ پہ ہے پیڑے ترا جان دائے اوٹ پہ ہے پیڑے ترا جان دائے اوٹ پہ ہے پیڑے ترا جان دائے اوٹ پہ بیڑے ترا جان دائے
ترا جاندا ہے اوٹ بیڑے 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 ترا جاندا ہے کہ گنگیاں تھی گلہ کرا جاندا ہے او گنگیاں تھی گلہ کرا جاندا ہے او پتھراں تو گلے میں میرا دل کردہ انہوں تسی لہرا کے ہاتھ اچھی آواز نہ پڑھو اج میں سننا تسی پڑھو مل کے سارے آنکھو او پتھراں تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او پتھراں تو گلے پتھر پگل رہے جانور سلامی دین دینے درخت چھاواں کر دینے سکے درخت ساوے ہو گئے میری ملت نوجوانوں بہار آ گئی تے بہار ہی آ گئی پھر وہ رات آئی جس رات دے سویرے تے رب سلام کر دائے 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دہاڑا سیدہ آمینہ فرما دیا میرے کمرے چے 4 خوبصورت مائیاں آگئیاں عورتیں آئیاں میں پوچھنیاں نہیں کون ہوں سارے تو وڈیری کہنے لگی میں آدم دی بیوی حوا دوسری کہنے لگی میں ابراہیم دی بیوی سارا تیسری کہنے لگی میں فرعون دی بیوی آسیہ چوتھی کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھا کدھر آئیں ہو تو کہنے لگیاں محمد دیاں دائیاں بن کے آئیں میں نے سچی دس اس ماں دے مقدرہ نو سلام نہیں اور جدی خدمت لی نبیاں دیاں ماما آ جانا سید آمینہ فرما دیاں پھر وہ 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور فرما دیا پھر میں نور میں جنم دیتا تے انہاں نور چمکیا بیٹھی میں مکے ویچاں تے میں نے او ملک شام دے محل پہ نظر آن دے مولانا روم فرما دینے کہ دن حضور جنازہ پڑھ کے گھر آئے تے اماشا صدیقہ حضور دا کپڑے اندر جوڑا پھڑ کے عرض کی تھی کپڑے چینج کر لو حضور نے فرمایا شاہ کیوں عرض کی تھی یا رسول اللہ بارو آئے تے ویکھو بارش بڑی ہو رہی تھی کپڑے مبارک گلے ہو گئے نبی کریم نے بار بیک کے فرمایا آشا کتھائی بارش عرض کی تھی اے بیڑے چپئی ہوندی حضور نے مسکرا کے فرمایا آشا سر تے کی لے آئی عرض کی میرا دوپٹہ نہیں سے ملتا تے میں توڑا تحمد مبارک لے لیا حضور نے فرمایا آشا سر تے تحمد رسول دا لے آئی اللہ تیرے پردے اٹھا دیتے نے اے بارش ویڑے چ نہیں پئی ہوندی ملک شام وچ پئی ہوندی یہاں او یارو کاڑے والے سچی دوسیو او ماں نبی نو گودی چ لوے تے مکے بہ کے شام ویکھے اما آشا سر تے تحمد رسول دا لیمن تے مدینے بہ کے شام ویکھن تے او جی دا تحمد ہے تے جڑا گودی چ او مدینے بہ کے تے او کاڑے والیاں دا میلاد نہیں ویکھ سکدا او کملی والا ویکھ رہے نا میرے غلام بیٹھے نے تے ساری رات میرے واسطے بیٹھے نے سیدہ آمینہ فرما دیا پھر کملی والا آیا کہ آ فرما دیا میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا انہاں ہاتھ کھڑے کر کے بلند آواز نہ بلکہ میں کہاں گا کھڑے ہوں کے اٹھ کے نبی دا میلاد منا کے مل کے سارے آنکھوں آ گیا سونا سویرا ہو
گیا یہ سویرا ہو گیا بھیا گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا وسراج منیرا آ گیا سونا